پہلے معذرت کہ بھائی عثمان ٹوانہ صاحب تہاڈے کول حاضر نہیں ہو سکے، کیونکہ اج جلسیاں دا شیڈول اتنا سخت ہے کہ انہاں کول ٹائم کوئی نہ آہی، اس وجہ توں ساڈی معذرت قبول کرسو۔ سیکنڈ گل، بہت شکر گزار ہیں بھائی امیر، بھائی اللہ عزت دے، انہاں دی مہربانی، اور بھائی ہونی فرمیندے پئے کہ عثمان ٹوانہ ضلع مثال ہے۔ میں ہکو شعر آکھساں، امید بڑی ہے بھئی عثمان دے اخلاق دی ترجمانی ہو ویسی۔ صراحی سرنگوں ہو کر بھرا کرتی ہے پیمانہ، جو اعلیٰ ظرف ہوتے ہیں وہ اکثر جھک کر ملتے ہیں۔ بھائی جان، گال ایہہ نہیں کہ عثمان ٹوانہ کسے دے کم آسی، نہ کریسی۔ بھائی، او تاں اتھاؤں دا مقامی، او کتھے ونج سکدا؟ تہاڈی ایکسیس بالکل، بالکل نال ہے۔ تسی ساریاں ویکھیا ہویا بھئی 17 توں بھائی ہونی آہدن 2 کلومیٹر وی نہیں فاصلہ بندا تے موجود ہوسن۔ ایہہ نہیں بھئی کوئی ویسی تے مایوس نہ ہوسی، او اویلیبل ہوسن۔ کیوں نہ ہوسن؟ ٹوانہ خاندان کوئی سیاست ہی نواں تے ہے کوئی نہ، 100 سالاں توں تہاڈے لوکاں دے نال ہی اتھائیں وسدے پئے، اتھائیں خدمت کردے پئے۔ ہاں، ایہہ ساڈا حلقہ ضرور نواں۔ صرف اس وجہ توں تہاڈے سارے بھراواں کول گزارش ہے کہ تساں سان اس واری خدمت دا موقع دیسو، یقین کرو اسے تک مایوس نہ کرسوں۔ باقی جیہڑی گال ہے مسئلے مسائلاں دی، او تاں اسی حاضر ہاں۔ ایہہ تھانہ کچہری اسی ویکھے ہوئے نے، کوئی نویں شے نہیں بھئی اپنے لگدے نال کنج کھڑیندا، ایہہ سانوں بڑے اچھے طریقے نال پتہ۔ اگر ساڈے کسی دوست لگدے نال زیادتی ہوسی، یقین کرو تہاڈی بانہہ بن کے کھڑسوں اور تہاڈے خلاف اٹھن والی ہر اکھ دے خلاف ہوسوں اسی، او اکھ ہی کڈھ گھنسوں۔ باقی معاملات سارے تہانوں ساریاں نوں پتے۔ عثمان ٹوانہ صاحب دی ہک گل بڑی اہم ہے کہ او ہمیشہ آہدن، میں غریب سنگی دے نال کھڑن تے فخر محسوس کریندا۔ صرف او نہیں آہدے، ٹوانہ خاندان سارا اپنے غریب سنگی دے نال کھڑ کے خوش ہوندا۔ صرف کیوں جو سان سکھایا ہی ایہو ہے۔ بھائی ہونی باڑ چک دا حوالہ دیندے پئے، بھائی دارے دا تاں گیٹ ہی کوئی نہیں۔ او ساڈا تے ہے ہی ادارہ غریباں واسطے، ایہہ تاں نہیں ہو سکدا کہ تہاڈے چ کوئی غریب بھرا یا کوئی امیر بھرا ساڈے کول آوے تے بندوقچی بیٹھا ہووے، او آکھے، "نہیں جی، ملک صاحب ستے پئے، چوہدری صاحب ستے پئے، نہیں ملدے۔" ساڈا ایہہ رواج ہی کوئی نہیں۔ اسی تاں دارے the gate ہی نہیں لوایا بھئی جیہڑا آندا سدھا ساڈے ہاں تے آ باوے اور اسی اوہدی خدمت کریے۔ تے باقی جیہڑے کم کار ہوندے نے بھائی جان، ظاہری گل ہے، عثمان فی الحال ہک ہے، مخلص دوستاں دا ایہہ کم ہے، تسی ڈھیر سارے بندے ہو، ایہہ ساڈا الیکشن نہیں ہے، تہاڈا الیکشن ہے۔ عثمان غریب بھراواں دا بھرا ہے تے تسی ہر گھر ونج کے اوہدا الیکشن لڑنا۔ ایہہ نہیں ہو سکدا کہ بھائی ہک بندہ الیکشن لڑدا، الیکشن مخلص ساتھی تہاڈے جیہے جتنے رلسن، الیکشن اس دیہاڑے اسی جت ویساں۔ ہار جیت مقدر ہوندی ہے، لیکن گل ایہہ نہیں، اسی الیکشن اس طریقے دا بنا دتا کہ ہے مخالف وی ساڈے توں ڈرا ودا۔ ہر انہاں نوں اسی مجبور کر دتا ہر بوہا بوہا گھومن تے۔ اس پاسے تاں ہے انہاں نوں منجی گھت دیون والا وی کوئی نہ۔ حقیقت گل تہانوں دسیندا پیاں بھائی، ایہہ بھلوال توں جیہڑے پچھے پچھے سارے علاقے نے، کتھائیں انہاں نوں بندہ منجی گھت دیون والا ہی کوئی نہیں۔ صرف کیا ہے کہ عثمان دا اخلاق، عثمان دی دیانتداری اور غریب لوکاں دے نال سنگت نبھاون دی اور انہاں دی خدمت کرن دی وجہ توں سانوں ایہہ صلہ ملدا پیا۔ ایہہ نہیں ملدا پیا سانوں زمینداراں دی وجہ توں۔ بہرحال اسی تہاڈے ساریاں دے مشکور ہیں، ممنون ہیں، تسی ساریاں سانوں ٹائم دتا، بہت مہربانی سارے بھراواں دی۔ ہک انتخابی نشان ساڈا حقہ چٹی پرچی تے، وڈی تے وی ہے، او ساوی ہے، اوہدے تے نہیں، چھوٹی چٹی پرچی ہے، اوہدے تے حقے دا نشان ہوسی اور اوہدے تے تسی مہر لاونی ہے، جو تاں ہی اسی عثمان ٹوانے نوں کامیاب کرا سکدے ہیں۔ تے بہرحال میں ایہہ گل کر دیساں بھائی، او آہدے نا جی، توں محنت کر، محنت دا صلہ جانے تے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے، خدا جانے۔ خزاں دا خوف مالی کوں بزدل کر نہیں سکدا۔ چمن آباد رکھ، باد صبا جانے، خدا جانے۔ ساڈا چمن آباد ہے تہاڈے سارے بھراواں واسطے۔ بہت مہربانی۔